اللہ میں روزہ سا ويقول الصيام اي رب منعته الطعام والشهوة اے رمضان روزہ کہے گا اللہ دے دربار اندر اللہ جی کھانے پینے تو روک رکھیا مرضیاں کرنے تو روک رکھیا روزے تو علاوہ جڑیاں چیزاں دے واسطے جائز اور حلال روزے دی حالت اندر منع کر دتیاں گئیاں اللہ میں روزہ ایسا جنے نو روکے رکھے فشفعنی اللہ دے بارے اندر میری سفارش قبول فرما لے حدیث پاک اندر آندا ہے اجے تک روزہ وکالت کاری ریا ہوئے گا اے ویکھ جن دعاواں چ یاد رکھیا ہے نا ہن جی بھاویں روزہ اے بھاویں قران اے سبحان اللہ بھاویں رمضان اے کیوں جی جن دعاواں چ یاد رکھیا ہے نا اللہ اکبر قیامت والے دن اللہ نو جسم عطا فرمائے گا وجود وجود عطا فرمائے گا روزہ وکیل صفائی بن جائے گا اللہ دے حضور وکالت کردا ہویا کہے گا اے ایو رب منعت الطعام والشہوا اللہ اینو کھان پین تو روک رکھیا اللہ مرضیاں کرنے تو روک رکھیا اللہ میری سفارش دے بارے اندر قبول فرما لے اجے تک وکالت کاری ریا ہوئے گا روزہ اللہ دی بارگاہ دے اندر ایدی سفارش کاری ریا ہوئے گا جرا کاری ریا ہوئے گا ادھروں قرآن آ جائے گا وَيَقُولُ الْقُرْآنِ قرآن کہے گا اے رب منعت النوم باللیل اللہ رات نو سونے تو روک رکھیا اللہ رات سارا دن کام کار کر کے ڈیوٹیاں دیندا مزدوریاں کردا تھکاما دا ہویا آندا سی نماز تراوی اندر کھڑا ہو جاندا سی قرآن سنی جاندا سی نماز تراوی تو بعد قرآن پڑھیا جاندا سی او بھی سندا سی نماز اندر تے قرآن میں قرآن ہی سا جنے نو سون نہیں دتا نیندرا قربان کرنے تے مجبور کر چھڑیا فشفعنی اللہ میری سفارش دے بارے اندر قبول فرما لے حدیث پاک اندر قال فشفعان انہا دو دی سفارش قبول فرما لائی جائے گی ویکھ تو یاد رکھے اے نا تے انہا نے قیامت والے دن اللہ دے حضور وکالت کر کے تیری سفارش کیتی ہے انہا دی سفارش قبول ہو گئی ہے تینو اللہ نے جنت الاٹ کر چھڑی ہے واہ جی واہ کیسی مجھے اپنی دعا میں یاد رکھنا روزے نماز نو قرآن نو رکھے گا یہ تیرے واسطے جہنم دی اگ دے عذاب تو بچاؤ دا سبب بن جان گے یہ عمل اللہ اکبر صدقہ کرے گا یہ بھی جناب تیرے واسطے بچاؤ دا سبب بن جائے گا اللہ اکبر یہ جناب نماز روزہ حج زکات صدقہ تہجداں اعتکاف بہنے سحریاں افطاریاں کرنیاں تے کروانیاں یہ قیامت والے دن تیرے واسطے جنت دے داخلے دا سبب بن جان گیا یہ چیزاں ساریاں جی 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 میرے ویر یہ ضروری بات نہیں ہے کہ ایک بولن والی یعنی جسم والی چیز نو ایک جناب صاحب اخر شعور بندہ ہی بندے نو آکے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا نا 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 یاد روزے نو رکھی ہے تے روزہ تیرے کم آ جائے گا نماز جی جی نماز قرآن نو یاد رکھیا اے تمام کیتا ہے او قیامت والے دن تیرے کام آ جائے گی